باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بندہ ناچیز حاجی عمر حیات عمری دا محبت بھریا سلام دوستاں نوں۔ پنج تن دے در دا میں ادنیٰ غلام آں، خاصاں چوں نہیں میں تے عاماں چوں عام آں۔ پنج تن دے در دا میں ادنیٰ غلام آں، خاصاں چوں نہیں میں تے عاماں چوں عام آں۔ اے فخر تھوڑا جے سوہنے نبی تے، پڑھدا میں عمری درود و سلام آں۔ میرا ویکھ عقیدہ تیری خاطر سارے چھوڑ کے سنگ آوے نا۔ بھائی آصف رحمانی صاحب، بھائی بلال صاحب، بھائی جعفر حسین جعفری صاحب، میرا ویکھ عقیدہ تیری خاطر سارے چھوڑ کے سنگ آوے نا، پچھاں کر کے کل مجبوریاں نوں لے کے پیار دے رنگ آوے نا۔ میں عمری تیری اودھر توں جداں باہلا تنگ آوے نا، وت ملن سپیشل توں بندے نوں سرگودھیوں جھنگ آوے نا۔ کیا بات۔ تے سنگ رلے تاں مرن توں بچ ویساں، مینوں شوق جناب دے سنگ دی۔ کیا بات۔ سنگ رلے تاں مرن توں بچ ویساں، مینوں شوق جناب دے سنگ دی۔ شالا نبھ ونجے تیری نوکری وچ میری زندگی جتنے ڈنگ دی۔ تے کدی ساڈے شہر وی آیا کر، ہووے خیر جناب دے جھنگ دی۔ اکھ یار دیوانی ہوئی ودی اے تیرے عمری سانولے رنگ دی۔ کیا؟ بھائی ہٹے بخت تاں عمری سنگت دیاں میرے کول بحالیاں ویکھیں۔ ہٹے بخت تاں عمری سنگت دیاں میرے کول بحالیاں ویکھیں۔ رنگ زرد نہ راہسی چہرے تے وت آؤندیاں لالیاں ویکھیں۔ تے سکھاں نال اجالے سہے ہوسن، راتاں ٹلدیاں کالیاں ویکھیں۔ دریساں مار کے آؤسن گھر میرے ہک دینہہ خوشحالیاں ویکھیں۔ بھائی جعفری صاحب، بجوکا صاحب، بھائی ساڈا گھر تاں ہا بھاویں ککھاں دا ہا۔ ساڈا گھر تاں ہا بھاویں ککھاں دا ہا، بے دردا ساڑ کے ہسداں۔ تیرے دل اچ خوف خدا دا کوئی نہیں، بھکھے سجن لتاڑ کے ہسداں۔ تے نفرت دی عمری ٹیشی تے ساڈے پیار نوں چاڑھ کے ہسداں۔ کیویں آکھاں مالی سدھ نہیں تاں توں تاں باغ۔ پڑھنا تے نہیں ہے۔ ہاں، ہاں۔ پکا کرو نہیں وطن نوں کن کر کے، کھٹی چن پردیس دی کائی نے۔ واہ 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 جی۔ پکا کرو نہیں وطن نوں کن کر کے، کھٹی چن پردیس دی کائی نے۔ جنوں اپنا سمجھ کے نہیں پئے آندے، او نگری یار پرائی نے۔ واہ۔ تے کوئی قاصد خط پیغام سنیہا گھلو میری جند گھبرائی نے، کجھ دینہاں دا آکھ کے عمری نوں چا وچ سالاں دی پائی نے۔ واہ عمری واہ۔ بجوکے آلیا بھائی، بے لجیاں قسمے شرم نہیں آوندا، کسے سجن لتاڑن لگیاں۔ کیا بات۔ واہ۔ بے لجیاں قسمے شرم نہیں آوندا، کسے سجن لتاڑن لگیاں۔ نالے کوئی نہیں انہاں دے ہتھ کمدے، چولے ساہی دے پاڑن لگیاں۔ بہت اچھے۔ تے ارمانی صاحب، دل رکھنا پوندا ہے کہیں دی خاطر۔ واہ واہ۔ گھر بار اجاڑن لگیاں، ٹل لگدے نے عمری سنگت دیاں، اتاں گڈیاں چاڑن لگیاں۔ واہ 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 عمری، کیا بات ہے بھائی۔ بھائی ارمانی صاحب، بھائی اللہ جانے اس دا نکھڑ کے میتھوں کیویں گزر نبھالا ہوسی۔ بہت اچھے۔ ارمان توں اس دیاں ہوٹھاں تے لگا چپ دا تالا ہوسی۔ واہ۔ تے میں تاں کجھ وی نہ پریشان سجن، او میرے نالوں باہلا ہوسی۔ میرا عمری کیہڑے ویلے من ملدا اے، ڈھڈوں پیا ودا کاہلا ہوسی۔ واہ عمری واہ، بہت اچھے۔ تیرے شوق چا کملیاں کیتا، نہیں تاں ڈھیر سیانے آسے۔ ہن بخت سلامت وطناں تے گھر بار ٹکانے آسے۔ بندے جھک کے عمری ملدے ہن، شینہہ لوکاں بھانے آسے۔ سن پتل توں سستیاں توں کر سٹیا، سونے دے گاہنے آسے۔ واہ عمری واہ، بہت اچھے، کیا بات ہے۔ انہاں دے دل وچ تیری جا کائی نہیں، دلا اپنا آپ سنبھال اے۔ واہ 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 واہ۔ انہاں دے دل وچ تیری جا کائی نہیں، بھائی بلال صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ دلا اپنا آپ سنبھال اے۔ لا آپ اندازہ مگر انہاں دے تاں رلدیاں کتواں سال اے۔ بہت اچھا۔ تے ہتھ اوکھے ویلے میرا پھد لیسن، تیرا عمری غلط خیال اے۔ جنہاں دی اکھ اچ قدر نوں ککھ جتنی، او بندے نے تیری ڈھال اے۔ بہت اچھے۔ تے میرے دل مجبور دے گاٹے تے ڈاڈھی ہجر دی لت آ گئی اے۔ واہ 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 واہ۔ میرے دل مجبور دے گاٹے تے، بھائی آصف ارمانی صاحب۔ کیا بات ہے۔ ڈاڈھی ہجر دی لت آ گئی اے، وڈی ہار سنگت دی پڑ دے وچ کمزور نوں وت آ گئی اے۔ تے لگا جگر تے تیر وچھوڑیاں دا، لگا جگر تے تیر وچھوڑیاں دا۔ واہ واہ۔ اکھیاں چوں رت آ گئی اے۔ اگاں کسے نوں عمری دل نہیں دینا، ساری عمر دی مت آ گئی ہے۔ واہ، واہ، واہ۔ ارمانی صاحب بھائی، اوہدے سر تلے جیہڑیاں ہوندیاں ہن، اوہ سگویاں باہیں پریشان ہن۔ واہ واہ۔ اوہدے سر تلے جیہڑیاں ہوندیاں ہن، اوہ سگویاں باہیں پریشان ہن۔ رلے جتھے اوہدے نال بہیندا ہا، میں ویکھیاں جاہیں پریشان ہن۔ بہت اچھے۔ مکھ سجن دا تکیاں سال ہو گئے، اکھیں میریاں تائیں پریشان ہن۔ میں عمری ایڈے پریشان ودا ہاں، میرے سجن کدائیں پریشان ہن۔ واہ، واہ۔ آویں عید تے لازمی گھر اپنے، میری ہے تاکید تروکے۔ واہ، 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 کیا بات ہے۔ بھائی جعفر حسین جعفری صاحب، بھائی بلال صاحب، آصف ارمانی صاحب۔ آویں عید تے لازمی گھر اپنے، میری ہے تاکید تروکے، تیرے شوق مطابق کر رکھساں تحفے ڈھیر خرید تروکے۔ واہ، واہ، واہ۔ تے سک پچھلے سال دی لانی ہے، اکھیں کرنی دید تروکے، تیرے آیاں ملک توں وکھری ہوسی ساری عمری عید تروکے۔ واہ، واہ، کیا۔